السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل له ومن یضللہ فلا هادی له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما اللهم وفقنا لما تحب وترضى اعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وبسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وأقيموا الصلاة وآتوا الزكاة واركعوا مع الراكعين وقال الله تعالى في مقام آخر في جنات يتساءلون عن المجرمين ما سلككم في سقر قالوا لم نك من المصلين۔ اللہ پاک دی مختصر حمد و ثنا دے بعد انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین
امام الانبیاء حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے عزیز ساتھیوں، بزرگوں، دوستوں، نوجوان بھائیوں، میری نہایت قابل قدر معززات مکرمات پردہ نشین اسلامی روحانی ماں بہنوں، اللہ ملک العلام ذوالجلال والاکرام دا اسی جس لحاظ نال بھی شکریہ ادا کریے حق نہیں ادا ہو سکتا۔ اللہ پاک دیاں بڑیاں مہربانیاں، بڑیاں رحمتاں، بڑیاں کرم نوازشاں، بڑیاں عنایتاں، بڑے اللہ پاک دے احسانات۔ مسجد دے اندر آنا یہ بھی اللہ پاک دی خاص توفیق ہے، اللہ دی رحمت ہے۔ اللہ پاک دے حضور دلی دعا کر لو مولا کریم ساڑھے سب دی اج دی حاضری خالصتاً اپنے دربار اندر قبول فرما کے ساڑھے سارے دی نجات دا ذریعہ بنا۔ میرے محترم بھائیوں، اسلام دی عمارت 5 ستونہ تے قائم اور دائم ہے، اور اس ستون دے اندروں بہترین اور بنیادی ستون جو کہ مسلمان اور غیر مسلم دے درمیان جڑا ستون فرق کردا ہے وہ ہے میرے عزیز ساتھیوں، میرے محترم بھائیوں، نماز دا ادا کرنا۔ نماز اسلام دا ایک بنیادی رکن ہے۔ نماز مسلمان دی شان اور پہچان ہے۔ نماز دے ذریعے مومن بندہ اللہ دا تقرب اور اللہ دا قرب حاصل کردا ہے۔ نماز ہی اللہ پاک دی ایک ایسی بندگی اور اللہ دی ایسی عبادت ہے کہ نماز دے ذریعے بندہ اپنے رب العالمین دے نال محو گفتگو ہوندا ہے، اور یہ نماز ہی اللہ پاک دی ایک ایسی عبادت ہے کہ اللہ نے بار بار اس چیز سے زور دیتا، ایمان والو مومنو نمازی بن جاؤ۔ اور نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے ارشادات گرامی، آپ دی احادیث پاک بھی اس بات دی گواہی دے رہے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنی امت دے لوگانوں بار بار ہوئی تاکید کردے رہے الصلاۃ الصلاۃ الصلاۃ، بلکہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم دا سفر آخرت تے آپ روانہ ہونے والے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اس فانی دنیا نو چھوڑنے والے نے، اور اپنی امت دے نام اے پیغام لگا رہے نے، میری امت دے لوگو الصلاۃ الصلاۃ الصلاۃ۔ نماز دا خیال کرنا، نماز اندر سستی نہ کرنا، نماز اندر غفلت نہ کرنا، نماز نو بر وقت ادا کرنا۔ نماز دی سستی اللہ پاک نو پسند نہیں، نماز دی اے بالکل معافی ہے ہی کوئی نہیں۔ نماز کسے مسلمان واسطے معافی کوئی نہیں۔ اے اللہ پاک نے نماز دی بار بار تاکید کی تھی۔ اور میرے محترم بھائیو، جڑا نمازی ہے نا، نمازی بندہ، او دے واسطے فائدے ہی فائدے نے، او دے واسطے رحمتاں ہی رحمتاں، برکتاں ہی برکتاں۔ جڑا نمازی بندہ ہے او اللہ والا بندہ ہے،
وہ اللہ دا ولی جے جڑا 5 وقت دا نمازی ہے نا، اس تو بڑا کوئی اللہ دا ولی ہے ہی کوئی نہیں۔ اللہ دے ولیاں دی نشانی ویکھنی جے تے انہاں نوں لبو جڑے 5 وقت دے نمازی نے۔ اللہ دی قسم، وہ اللہ دے سچے ولی نے جڑا رب دا حکم من کے اپنا سب کچھ چھوڑ کے اللہ دے گھر آ گئے نے، جنہاں نے اللہ پاک دی بات تے لبیک کہندے ہویاں مسجد دے اندر آ کے جنہاں نے اپنے آپ نو سر خم تسلیم کر لیا ہے، صف اول دے اندر آ گئے نے، وہ اللہ پاک دے سچے ولی نے۔ اور اللہ پاک نے نماز دے متعلق فرمایا، اللہ نے فرمایا دنیا کائنات دے لوگو اللہ دا پیغام سن لو، اللہ دا اعلان سن لو۔ اللہ فرماندے نے میرے سونے نبی اعلان کر دیو، اپنی امت دے لوگاں نو میرا پیغام پہنچا دیو۔ اللہ جی حکم کیے، آرڈر کیے، اللہ فرماندے نے وَأَقِیمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّکَاةَ وَارْكَعُوا مَعَ الرَّاکِعِینَ۔ اللہ فرماندے نے دنیا کائنات دے لوگوں مومنو نمازی بن جاؤ، 5 وقت دے نمازی بن جاؤ۔ اگر رب نے مال دیتا ہے تے زکوٰۃ ادا کرو۔ اور اللہ نے فرمایا ایمان والو مومنو نماز کس طرح پڑھنی ہے؟ وَارْكَعُوا مَعَ الرَّاکِعِینَ، نماز با جماعت پڑھنی ہے، مسجد اندر پڑھنی ہے، تکبیر اولا دے نال پڑھنی ہے۔ اللہ پاک دا قرآن ہے، اللہ دے قرآن دا دوسرا مقام نوٹ کرنا۔ اللہ نے بار بار قرآن مجید اندر نماز دی تاکید فرمائی ہے۔ اللہ فرماندے نے مومنو نمازی بن جاؤ، نماز ادا کرو، بے نماز نہ بنو، نماز اندر غفلت اور سستی نہ کرو۔ اللہ فرماندے نے ایمان والیو حافظو علی الصلوات والصلاۃ الوسطی وقوموا للہ قانتین۔ اللہ فرماندے نے ایمان والے او ساریاں نمازاں دی حفاظت کرو، 5 نمازاں ادا کرو، 5 نمازاں دی حفاظت کرو۔ بالخصوص عصر دی نماز دی تاکید اللہ نے فرمائی۔ اور رب واسطے مطیع بن کے کھڑے ہو جاؤ، رب دے سامنے اللہ دے کول ڈرنے والے بن کے کھڑے ہو جاؤ۔ رب دے قرآن دا تیسرا مقام 18واں سپارہ ہے سورہ مومنون۔ اللہ نے فرمایا اے ایمان والے نے، اے مومن نے، اے رب دے ولی نے، اے اللہ دے پیارے نے، اللہ نے فرمایا میرے سونے نبی اعلان کر دیو، میرے ولیاں دی پہچان کرا دیو، میرے ماننے والے لوگاں دی پہچان کرا دیو۔ اللہ جی تیرے ولی کیڑے نے، ایمان والے کیڑے نے؟ اللہ فرماندے نے قد افلح المؤمنون، اللہ فرماندے نے مومن کامیاب ہو گئے، مومن کامران ہو گئے۔ اے مومن جڑے کامیابیاں دیاں منزلاں تے چلے گئے۔ اللہ کیڑے مومن کامیاب ہو گئے، کیڑے ایمان والے کامیاب ہو گئے؟ اللہ فرماندے نے الذین هم علی صلاتہم خاشعون، او مومن کامیاب ہو گئے جڑے نمازاں دے اندر خشوع خضوع کردے نے، جڑے نمازاں پڑھتے نے تے رب دے کول ڈر کے پڑھتے نے۔ او سانگلے دے باسیا غور کرنا، توجہ کرنا، ایک بندہ نماز ہی نہیں پڑھتا او کیویں مومن ہو سکتا ہے؟ یقیناً اوہی مومن ہے جڑا نمازی ہے، جڑا نماز دے اندر اللہ دے کول ڈردا ہے، جڑا سجدے دے اندر اپنے آنسو گراندا ہے، جڑا رکوع بڑے اطمینان دے نال کردا ہے۔ آؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں احادیثاں بھی تواڈے سامنے پڑھنا چاہوندا۔ پاک پیغمبر دے پیارے صحابی نے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ، پیغمبر دے بڑے قیمتی صحابی بیان کرتے نے، حضور نے فرمایا میرے محترم بھائیو نماز دا خیال کر لو، نماز دے اندر سستی نہ کرو، غفلت نہ کرو۔ اے نماز دے اندر جڑا کاٹا ہے، جڑا بندہ بے نماز ہے، وہ ایسے
ایسے خسارے دے اندر مبتلا ہے جڑا خسارہ جڑا نقصان کدی زندگی پر پورا نہیں جے ہو سکدا۔ کاروبار دے اندر نقصان ہو جائے، دنیا دی دولت اندر نقصان ہو جائے، پیسیاں دے اندر نقصان ہو جائے، نفع کم آئے نفع نہ آئے، اے نقصان ایسے نے جڑے پورے ہو سکدے نے، لیکن جڑا بے نمازی دا نقصان جے کدی نہیں جے پورا ہو سکدا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آپ نے فرمایا میرے صحابیوں، خمس صلوات، پانچ نمازاں نے، پانچ نمازاں فجر ظہر عصر مغرب عشاء، افترضہن اللہ، یہ میرا حکم نہیں، یہ کسی پیر دا حکم نہیں، کسی امام و مولوی دا حکم نہیں، بلکہ اللہ دا حکم ہے، اللہ نے فرض کی دیا نے۔ نبی پاک نے فرمایا من احسن وضوءہن، جڑا انہاں پنجاں نمازاں واسطے سونا وضو کردا ہے، اچھا وضو کردا ہے۔ اچھے وضو دا کی مطلب ہے کہ پیغمبر دی سنت دے مطابق وضو کردا ہے، اپنے وضو دے شروع اندر بسم اللہ پڑھدا ہے اور اپنے وضو دے اندر مسواک کردا ہے۔ اور نبی پاک نے فرمایا جڑا وضو دے اندر بسم اللہ نہیں نہ پڑھدا وضو کرن تو پہلے او دا وضو کوئی نہیں جی، تے جدا وضو نہیں او دی نماز کیویں ہو سکدی ہے؟ انہاں چیزاں دا خیال کرو میرے عزیز ساتھیو، میرے محترم بھائیو، انہاں چیزاں دا خیال کرو، وضو نو اہتمام دے نال کرو، وضو بڑے شوق نال کرو، نبی پاک دی سنت دے عمل کرو، وضو کرن تو پہلے بسم اللہ پڑھو، مسواک کرو، پیغمبر دے طریقے دے مطابق وضو کرو، وضو تو بعد دعا پڑھو، اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ میں آج ہی حدیث پاک دے اندر پڑھیا، نبی پاک نے فرمایا جڑا وضو کردہ صحیح اس تو بعد یہ دعا پڑھ لیندا ہے، اجے اے مسلے تے نہیں آیا، نے نماز نہیں پڑھی، مسجد اندر نہیں آیا، صرف وضو ہی کیتا ہے، اللہ پاک انہیں راضی ہوندے نے دیتے، اللہ پاک اس خوش نصیب واسطے جنت دے 8 دروازے کھول دیندے نے۔ اے وضو دیاں برکتاں نے، اے وضو دے فائدے نے، اے وضو دی شان ہے۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا 5 نمازاں اللہ نے فرض کی دیاں، جڑا سونا وضو کردا ہے، اچھا وضو کردا ہے اور نماز نو او دے وقت دے ادا کردا ہے، فجر دی نماز فجر دے وقت اندر ادا کردا ہے، اے نہیں ستا رہا ہے 8 بجے تک 9 بجے تک جدو اٹھیا ادو نماز پڑھی، نہیں میرے محترم بھائیوں، اے روٹین نہیں ہونی چاہیے۔ ہاں کوئی مجبوری ہے، کوئی پریشانی ہے، نہیں اٹھ سکیا، نہیں جاگ آئی، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا من نام عن صلاۃ او نسیہا فلیصلھا اذا ذکرہا او اذا استیقظھا۔ نبی پاک نے فرمایا جنوں یاد ہی نہ رہی، جڑا بھول گیا یا جڑا سو گیا، جدے تے نیند غالب آ گئی، انہوں نماز پڑھنی یاد نہیں، یا جڑا بندہ ستا ہے جدو اٹھ پیا جنوں یاد نہیں، جدو یاد آ گیا انہوں او دا اوہی وقت اٹھ کے نماز ادا کر لیں، اپنی نماز پڑھ لے، لیکن روٹین نہیں ہونی چاہیے، ہر نماز نو او دے وقت تے ادا کرنا چاہیے۔ نبی پاک نے فرمایا جڑا بندہ نمازاں نو انہاں دے وقت تے ادا کردا ہے وَأَتَمَّ رُكُوعَهُنَّ وَخُشُوعَهُنَّ، پھر نماز اندر خشوع خضوع دے کل کم لیندا ہے، بڑی عاجزی دے نال نماز ادا کردا ہے، بڑے صبر تحمل دے نال نماز پڑھدا ہے، بڑے سکون دے نال نماز پڑھدا ہے۔ آ ویکھو نبی پاک دا ایک صحابی ہے، پیغمبر دی مسجد ہے،
مسجد نبوی نبی پاک صلی اللہ علیہ وسلم بیٹھے نے، پیغمبر دے صحابہ کرام بھی بیٹھے نے۔ مسجد نبوی دے اندر ایک آنے والا صحابی رسول آیا، انہیں آگے نماز ادا کی تھی، نماز پڑھ کے جان لگ دائے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو سلام کر دائے۔ آپ نے فرمایا میرے پیارے صحابی ارجع فصلی فإنک لم تصلی، نماز دوبارہ پڑھ، تو نماز پڑھی کوئی نہیں۔ اے پیغمبر دے صحابی نے، اے نبی پاک دی پاکیزہ مسجد مسجد نبوی ہے، اس مسجد کا ہی بڑا مقام ہے، بڑا احترام ہے، بڑی شان ہے۔ نبی پاک دے سامنے نماز پڑھی، آپ نے فرمایا دوبارہ نماز پڑھ، تو نماز نہیں پڑھی۔ اے دوسری مرتبہ نماز پڑھ کے سلام کر کے جان لگتا ہے۔ نبی پاک نے فرمایا میرے صحابی دوبارہ نماز ادا کر، فإنک لم تصلی، حدیث پاک دے الفاظ نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی نے تیسری مرتبہ آپ نے فرمایا تو دوبارہ نماز پڑھ، تیری نماز تو پڑھی کوئی نہیں۔ اے پیغمبر دا صحابی اللہ دے محبوب پیغمبر جی، مینوں اس تو بہتر نماز نہیں میں پڑھ سکتا، مینوں نماز دا طریقہ دسو۔ او میرے بھائیو جلدی نہ کریا کرو، سکون دے نال نماز پڑھیا کرو، اطمینان دے نال پڑھیا کرو، قیام ٹھہر ٹھہر کے، رکوع بڑی عاجزی دے نال، بڑی مسکینی دے نال، اور سجدہ لمبا کریا کرو، سجدے دے اندر رب دے کول دعاواں منگیا کرو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نماز سکھا رہے ہیں، آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابی جدو تو نماز واسطے کھڑا ہونا ہے اطمینان دے نال قیام کرنا ہے، جلدی نہیں کرنی، رکوع ٹھہر ٹھہر کے اطمینان دے نال، جدو سجدہ کرنا ہے بڑے ٹھہر ٹھہر کے اطمینان دے نال سجدہ کرنا ہے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جڑا 5 وقت دا نمازی ہے، نماز ادا کرنے والا، یہ اللہ نے فرض کیتا نمازاں، جڑا بندہ صحیح رکوع کردا ہے، صحیح سجدہ کردا ہے، نماز اندر خشوع خضوع دے کول کم لیندا ہے، پھر اللہ پاک دا کی اعلان ہے، اللہ دا کی اکرام ہے اس بندے واسطے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا پھر اللہ پاک دے نال عہد کر دینے، اللہ وعدہ کر دینے۔ اور میرے محترم بھائیو اللہ تو بڑھ کے کوئی وعدے دا سچا ہے ہی کوئی نہیں، اللہ تو بڑھ کے کوئی وعدے دا پکا ہے ہی کوئی نہیں، اللہ تو بڑھ کے کسی دی بات پکی اور سچی ہو ہی نہیں سکتی۔ اللہ دی بات سب تو بڑی اور پکی اور سچی ہے، اللہ کی وعدہ کر رہے ہیں، اللہ اس بندے اس نمازی دے نال کی وعدہ کر رہے ہیں جڑا سکون دے نال نماز پڑھدا ہے۔ نبی پاک نے فرمایا اللہ دا وعدہ کیے، اللہ فرماندے نے میں اس بندے نو معاف کر دواں گا، اور جس بندے واسطے رب اعلان کردا ہے میرے فرشتیوں میں اپنے اس بندے نو معاف کر دیتا ہے۔ پوری دنیا زور لگا لے، اللہ جنوں معاف کر دے رب انہوں جنت عطا کر دیندے نے۔ اور دوسرا بندہ جنہیں وضو بھی صحیح نہیں کیتا، نماز نو وقت نہیں پڑھدا، فجر دی نماز ظہر دے ٹائم، ظہر دی عصر دے ٹائم، عصر مغرب نماز دے وقتاں دا خیال کوئی نہیں، نماز نو وقت مقررہ تے ادا کوئی نہیں کردا۔ نبی پاک دی سچی زبان پیغمبر نے فرمایا اللہ پاک دل وعدہ کوئی نہیں کر دے، اللہ انہوں چاہن عذاب دے دینا، اللہ چاہے معاف کر دے۔ ویکھو میرے محترم بھائیو نماز دا فائدہ ہی فائدہ ہے۔ پیغمبر دی دوسری حدیث پڑھنا چاہوں تیرے ایمان نو تازہ کرنا چاہتا، میرے محترم بھائیو ایتے نماز پڑھیاں رب گناہ معاف کر دیندے نے، نماز پڑھیاں اللہ پاک رحمتہ نازل کر دینے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابیو مینوں ذرا ایک بات دسو، آپ نے فرمایا میرے صحابیو مینوں دسو اگر تہاڈے اندروں کوئی ایک بندہ جے دے گھر دے دروازے دے سامنے ایک نہر چلدی ہوئے، ندی چلدی ہوئے، دریا چلدا ہوئے، نلکا لگیا ہوئے،
پانی جاری اور ساری ہوئے اور گھر والا ہر روزانہ اس دریا اندروں اس نہر دی اندروں 5 مرتبہ غسل کر لے کیا وہ جسم دے میل کو چھیل باقی رہ گئی؟ نبی پاک دے صحابہ اللہ دے محبوب پیغمبر جی وہ دے جسم دے کوئی بھی میل کو چھیل باقی نہیں رہ گئی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا پھر یہ ہوئی مثال نمازی بندے دیجئے، پھر یہ ہوئی مثال سمجھ لو جڑا 5 وقت دا نمازی ہے اللہ پاک دے جسم تو گناہاں دی میل کو چھیل دور کر دیندے نے۔ دوسری حدیث پاک پیغمبر دے صحابی نے حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ پاک پیغمبر دے بڑے قیمتی صحابی بیان کر دینے اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال اس طرح مدینے تو باہر نکلے، سردی دا موسم میں پتے گر رہے نے، پت جھڑ دا موسم ہے، پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام درختاں دے پتے گر رہے نے، پیغمبر نے درخت دی ایک ٹہنی پکڑی، نبی پاک نے وہ ٹہنی نو ہلانا شروع کر دیتا، درخت دے پتے زمین تے گردے جا رہے نے۔ نبی پاک نے فرمایا میرے پیارے صحابی ابو ذر ویکھ رہے ہیں اللہ دے محبوب پیغمبر ویکھدا پیا درخت دے پتے زمین تے گردے پے نے۔ نبی پاک نے فرمایا میرے پیارے صحابی جڑا مومن بندہ نمازی ہے او دے بھی گناہ اللہ پاک اسی طرح گرا دیندے نے۔ میرے محترم بھائیو دوسرے نمبر دے جڑا بندہ نمازی کوئی نہیں بے نماز ہے، نماز پڑھدا ہی کوئی نہیں، فجر پڑھ لئی تے باقی نمازاں پڑھیاں ہی نہ، 2 نمازاں پڑھیاں 3 نہ پڑھیاں، 3 پڑھیاں 2 نہ پڑھیاں، یا مسجد دے اندر تکبیر اولا نال نماز نہ ادا کیتی، جماعت دا فکر کوئی نہیں، جماعت نال نماز کوئی نہیں، جدوں نماز جماعت ہو جاندی ہے بعد دے اندر نماز پڑھدے نے یا وقت گزرن تو بعد نماز ادا کیتی جاندی ہے۔ میرے محترم بھائیو نبی پاک دا سچا فرمان نوٹ کر لو، پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا نمازی با جماعت نماز ادا کردا ہے اللہ دی رحمت اینی او دے شامل حال ہوندی ہے۔ اللہ پاک نماز ایک پڑھدا تے 27 دا نماز 27 نمازاں دا ثواب اللہ عطا کر دینے، تے جڑا نماز اکلا پڑھدا ہے اکیلا پڑھدا ہے با جماعت نماز نہیں پڑھدا اللہ پاک فرماندے نے مینوں تیری کوئی ضرورت نہیں، اللہ دی رحمت ہے او دی قبول کر لے نہ قبول کرے یہ اللہ دیاں مرضیاں نے۔ میرے محترم بھائیو نماز دی فکر کرو۔ آخری بات اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا جنتیاں اور جہنمیاں دے ماں بین ایک مکالمے دا اللہ پاک نے قرآن پاک اندر ذکر کیتا۔ سورہ المدثر اندر اللہ نے فرمایا جنتی جنت دے اندر جہنمی جہنم اندر، اے جنتی جہنمیاں دے کل سوال کرنگے فی جناتی یتسالون، اے جنتی جہنمیاں دے کل سوال پہ کر دینے او جہنمیوں تسی کیوں جہنم اندر چلے گئے؟ ساڑھے تے اللہ دیاں بڑیاں نعمتاں نے، بڑے انعامات نے، اسی بڑے مزے دے اندر تسی کیوں جہنم اندر سڑ رہ جے گل رہ جے؟ اے جہنمیوں تھی قرار کرنگے لم نکو من المصلین، دنیا دے اندر تسی پکے نمازی سو اسی پکے بے نمازاں۔ اور میرے محترم بھائیو نماز نہ پڑھیے ٹھکانہ جہنم ہے، نماز نہ پڑھیے رب دی رحمت نہیں جے مل دی، بلکہ اللہ نے فرمایا جڑے نمازی نے سستیاں دے نال نماز پڑھ دینے، جماعت دی فکر کوئی نہیں، وقت دی فکر کوئی نہیں، جماعت دا وقت گزار کے بعد دے اندر نماز ادا کر دینے سستی اور غفلت دے نال، اللہ نے فرمایا فویل للمصلین،
نمازی جہنم دی ویل وادی دی اندر سڑ رہے نے، جہنم دی ویل وادی دی اندر نمازی گل رہے نے، اے جہنم دی او ویل وادی ہے۔ نبی پاک نے فرمایا کہ اس وادی کو دوسری جہنمی پناہ منگ دیے، اللہ اس وادی تو سانو محفوظ فرمائیں۔ اللہ نمازی نے لیکن جہنم دے اندر کیوں گئے نے؟ اللہ فرماتے نے الذین ہم عن صلاتہم ساہون، اے اپنے مسجد نمازی نے اپنی مرضیاں دے نال نماز پڑھنے والے، وقت تو بعد نماز پڑھنے والے، اے جماعت دا فکر انہوں کوئی نہیں سی، جماعت نال نماز نہیں سی پڑھ دے، پیغمبر دی سنت مطابق نہیں سی پڑھ دے، خشوع خضوع اختیار نہیں سی کر دے، رکوع سجدہ پورا نہیں سی کر دے۔ اور میرے بھائیو نمازی بن جاؤ، نماز ادا کرنے والے بن جاؤ، نمازی بن جاؤ، نمازی بن جاؤ۔ نمازیاں تے اللہ دی رحمت ہے، نمازیاں تے اللہ دی برکت ہے۔ او پڑھ لے نماز ادا کر لے زکات نو، او پڑھ لے نماز ادا کر لے زکات نو، او نیکیاں دا بیج بیجی اٹھ ادھی رات نو، او گھلیا سی رب تینو، تیری زندگی دا مقصد اللہ دی عبادت ہے، گھلیا سی رب تینو نیکیاں کمان نو، تو ایتھے آگے رج بیٹھا اس کھان تے ہنڈان نو، او ویکھ لے او راجے رانے چھڈی جاندے نی جہان نو، او نبی سلیمان حکم جنہ تے چلا گیا۔ او ویکھ لو میرے محترم بھائیو، دور نہ جاؤ، اپنے مسجد دے کتنے نمازی نے جڑے اج قبراں دے اندر لیٹے نے، اپنے مسجد دے کتنے نمازی نے جڑیاں رب دیاں جنتاں دے اندر لیٹے نے۔ وہ صدا نہیں ہو رہنا آئے تھے کسے انسان ہوئے، صدا نہیں ہو محفلاں تے صدا نہیں ہو یار ہوئے، اور صدا نہیں رہنا آئے تھے اسی سب گنہگار ہوئے۔ اور میرے محترم بھائیو دنیا عارضی ہے، نمازی بن جاؤ، اللہ والے بن جاؤ، نمازیاں تے رب دی رحمت ہے، نمازیاں واسطے اللہ دا انعام ہے، اللہ دا احسان ہے، اللہ دیاں رحمتاں برکتاں نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بین العبد والکفر ترک الصلاۃ، حضور علیہ السلام دی سچی حدیث ہے، پیغمبر دا سچا فرمان ہے۔ آپ نے فرمایا مسلمان اور کافر دے درمیان جڑی چیز فرق کرنے والی ہے اس چیز دا نام نماز جے۔ اے نماز صرف فرق کرنے والی چیز ہے، نماز ہے تے بندہ اللہ والا ہے، اللہ دا ولی ہے۔ جے نماز نہیں جنی مرضی دنیا دی دولت ہے، رب نو دی کوئی پرواہ نہیں، رب نو کوئی فکر نہیں۔ میرے محترم بھائیو آؤ اللہ پاک دے نال سلوک کر لو، اللہ پاک دے نال وعدہ کر لو کہ اللہ اسی مرد دم تک پہلے جڑیاں کمیاں کوتاہیاں ہو گئیاں نے، رب العالمین تو بڑا غفور رحیم ہے، تینوں تیری رحیمی اور کریمی دا واسطہ ہے، اللہ سانو سب نو معاف فرما۔ اللہ آئندہ جڑی ساری زندگی باقی ہے اسی تیرے نال عہد کرتے ہیں کہ اسی 5 وقت با جماعت مسجد دے اندر تکبیر اولا دے نال نماز ادا کران گے۔ اللہ پاک تہاڈا میرا سارا دا بھلا فرمائے، اللہ پاک سانو سب نو 5 وقت دی نماز با جماعت ادا کرن دی ہمت توفیق نصیب فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔